نہیں، بولی نہیں ہے۔ ایہہ ددھ کئیاں گاواں دا باہلا ہوندا اے، یا ولایتن کوپے ور۔ اوہنے آئی بولی، اک گاں وی بولی۔ پہلے بولی؟ اچھا، تے تاں ہی۔ آہو، جھگ جیہی اے، بولی ہونی۔ رنگ دیکھیا کس طرح دا جیہڑا نا، جس طرح امباں دا جوس نہیں ہوندا۔ میرا پتر، تینوں میں کروڑاں دے حساب تے پیسے دیاں گا، توں جیہڑا ایہہ کم کر۔ اپنا میرا بچیا۔ آ گئے ہو جی، سناؤ کیا حال اے؟ ٹھیک ٹھاک۔ کے لیاندا جے؟ کھجور۔ ماشاءاللہ جی، روزے داراں واسطے فریش کھجور۔ دیکھاں خوبصورت جیہڑا نا تازیاں کھجوراں لے کے آیا حبیب اللہ۔ ہور سنا؟ ٹھیک ٹھاک۔ ٹھیک ٹھاک۔ اج نمبر تہاڈا تے نہیں؟ جی ہاں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ حبیب اللہ بردر اج افطاری کرا رہیا مسجد وچ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ کھکھڑی، اوہ تہانوں دسیا، بنانا، کیلا تے ایہہ ہن جیہڑا لے گئے کھجوراں۔ الحمدللہ جی، فجر دی نماز جیہڑی پڑھ لئی تے اج جیہڑا نا ماشاءاللہ 11واں روزہ اے، دوجا عشرہ رمضان شریف دا شروع ہو گیا الحمدللہ۔ بارش جیہڑا نا راتیں کن من لتھی، پر کونی ہوئی نہیں اے۔ خوبصورت دن دا آغاز ہو گیا جی، بارش والی بنی۔ اچھا جی، ٹائم ہو گیا اے 12 دا تے مال جیہڑا نا اج ادھر نہیں کھڑیا باہر، کیونکہ برسن جیہڑا نا اشٹالا ایہہ اجاڑنا، ایتھے چھڈیاں نیں ہن لیا کے۔ دیکھیا جانا چنگا لو چڑھیا اشٹالے۔ ادھر تے چھوٹا اے، ادھر چنگا اشٹالا چڑھیا۔ اج نشے کر لین مزہ۔ کھا لو، کھا لو، کھا لو۔ ایہہ دیکھ اشٹالا جیہڑا نا چنگا، ایہہ پکھی جیہڑی چنگا لو چڑھیا۔ تے اجاڑیا کیوں اے؟ اجاڑیا اس واسطے اے جی، ایہہ دیکھو جی، اشٹالے نال وڈی جیہڑی اے، ایہہ بوٹی ہوئی اے، کنڈا بوٹی۔ ایہدے نال دیکھو بہت زیادہ کنڈے ہوندے نیں اس نال۔ نہ اینوں مال کھاندا اے، نہ جیہڑا اے وڈھن دیندی۔ ایہہ ساری دیکھیا وچ چڑھ گئی، اشٹالے دے وچ وی اے۔ ایہہ دیکھو اشٹالے دے وچ وی ایہہ ساری بوٹی۔ اس وجہ توں اگے تے لو وڈھے نیں، اس ویلے کنڈے نہیں اینے کڈھے بوٹی، تے ہن دیکھیا بہت زیادہ جیہڑا نا کنڈے کڈھدی۔ اس واسطے آکھیا مجھاں جیہڑیاں ایتھے کھا لین۔ پسند نہیں پیا آندا اے وی، کھا لے نا۔ اچھا جی، ایہہ دیکھیے، ایہہ جیہڑی اے نا ساری، ایہہ جنی ربی اے نا، ایہہ ساری بوٹی چڑھی لک لک۔ ایہدے وچ اشٹالا اینے ہون ہی نہیں دتا اے وی۔ اوہ پراں اشٹالا، اوہ وی وچ بوٹی سی بڑی، اوہ وڈھ کے باہر سٹی۔ تے ایہہ وچ تھوڑی جیہی جگہ اے، ایتھے گھٹ آہی بوٹی۔ اور اس سائیڈ تے اوہ جیہڑیاں مجھاں وی چُگدیاں نیں، اوتھے بوٹی سائیڈاں تے بہت زیادہ کندھاں نال۔ تے اس سائیڈ دا جیہڑا نا بہت زیادہ بوٹی اے، اس وجہ توں اینوں اجاڑ چھڈیا۔ ایتھے ہن جیہڑا اشٹالا بوٹی نے جیہڑا نا اوہ سمجھو قابو کیتے۔ اچھا جی، مجھاں دا کم دیکھو، ایہہ جتھوں وڈھے نیں اشٹالا، ایہہ جیہڑے منڈھ نیں، اوتھے آن کے چُگدیاں نیں۔ اوہ جدھر لو چڑھے آ چنگا، ادھر نہیں کھاندیاں اشٹالا۔ اوہ اک مجھ لگی اے بس، اوہ وی اوراں نکے چ۔ اینوں کہندے نیں جی چیتر لگے آ۔ دیکھو ساریاں مجھاں جیہڑا کھلوتیاں نیں، کوئی وی نہیں منہ ماردی پئی۔ تے اشٹالا کیڈا کیڈا، پسند ہی نہیں پیا آندا اے۔ گھوڑی صرف جیہڑا اوہ چُگدی پئی تے مجھاں دے نہیں پسند پیا آندا اے۔ دیکھو مائی نے گلی چ کھلوتی آکڑ کے۔ اچھا جی، ٹائم ہو گیا 5 وج گئے تے 40 منٹ۔ لیٹ ہی ہو گئے آں ارمان، آ جا۔ تے جا رہے آں ہن مسجد۔ موسم جیہڑا بدل دا بنے، ایس سائیڈ تے جیہڑا بدل بنے۔ السلام علیکم جی۔ چاچا میرا، کیہڑے کاروبار لگے آ؟ ایتھے ولگنج حویلی چ ساری نوں مار چھڈو۔ آ گئے ہو جی چوائی کر کے؟ سناؤ، کی حال ہے؟ ٹھیک ہو؟ اج گئے نہیں ایہہ؟ اج کوئی نہیں گئے، اج لاندے نے کماد۔ لا چھڈیا اج؟ لا چھڈیا۔ سارا اوتھے پلائی؟ ہاں۔ اچھا، آ گئے ہو کہ؟ دو کنالاں لایا۔ اوہنوں کنک وڈھ کے۔ پلائی؟ پلائی۔ اوئے، او زمین وی تگڑی ہے تے پانی وی ہے تے بنی وی ٹھیک ہے۔ ہاں جی، السلام علیکم۔ حبیب اللہ، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ شروع ہے کم؟ ماشاءاللہ جی، روزے داراں واسطے جیہڑا فروٹ، کھکھڑیاں، اج کھکھڑی آئی ہے۔ کیلا وی، ایہہ کیلا ہے، ایہہ کھکھڑی، ایہہ اورنج وی ہے؟ نہیں، ساری کھکھڑی ہے۔ ماشاءاللہ۔ ٹائم ہلی 40 منٹ ہوئے نیں۔ ہلی سمجھو جیہڑا نا منا کو گھنٹہ رہندا ہے افطاری چ۔ تے فی الحال حبیب اللہ ہی آیا تے میں تے رومان۔ ماشاءاللہ جی، قربان بردر وی آ گیا۔ سناؤ، کیا حال ہے؟ الحمدللہ۔ ٹھیک ہو؟ ہاں۔ الحمدللہ جی، بیان جیہڑا ریکارڈ کر لیا۔ تے افطاری 1 منٹ، 2 منٹ رہ گئے۔ سارے روزے دار جیہڑے نیں آن کے بہہ گئے ماشاءاللہ۔ بسم اللہ۔ الحمدللہ جی، افطاری کر لئی تے نماز وی پڑھ لئی۔ نھیرا ہن پیندا پیا۔ Bye bye. سارے جیہڑے نیں بندے نماز پڑھ کے ہن نکلدے پئے نیں ماشاءاللہ۔ تے امید ہے کہ تہانوں اج دی ویڈیو پسند آوے گی۔ جے ویڈیو پسند آوے تے چینل نوں سبسکرائب کر لیو، تے نال جیہڑا بیل آئیکن دا بٹن ہے اوہنوں پریس کر لیو، تاکہ میں جیہڑی نیکسٹ ویڈیو اپلوڈ کراں تہانوں بآسانی نال مل جائے۔ الله عليك يا رسول الله، وسلم عليك يا حبيب الله۔ حال دل کس کو سنائے آپ کے ہوتے ہوئے، حال دل کس کو سنائے آپ کے ہوتے ہوئے۔ حال دل کس کو سنائے آپ کے ہوتے ہوئے، حال دل کس کو سنائے آپ کے ہوتے ہوئے۔ کیوں کسی کے در پہ جائیں آپ کے ہوتے ہوئے، حال دل کس کو سنائے آپ کے ہوتے ہوئے، حال دل کس کو سنائے آپ کے ہوتے ہوئے۔ کیوں کسی کے در پہ جائیں آپ کے ہوتے ہوئے، حال دل کس کو۔ اک نعت آوے بڑی۔